مجھے جس طرح یہ کہا گیا ہے کہ استاد المکرم فضیلت الشیخ بہادر علی صاحب حافظہ اللہ کی تقریر سے قبل ایک اور تقریر کروانی ہے، میں ان کو تکلیف دے رہا ہوں، تو تقریر کے لیے تشریف لاتے ہیں قاری محمد ہاشم صاحب، جو کہ 5-10 منٹ کی انشاءاللہ اپنی گفتگو کمپلیٹ کریں گے۔ تشریف لاتے ہیں حضرت مولانا قاری محمد ہاشم صاحب حافظ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدا، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ صدق اللہ العظیم۔ تمام قسم دی حمد و ثنا رب کائنات دے واسطے، اور لکھاں کروڑاں بے حد و حساب درود جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اعلیٰ و بالا دے واسطے۔ آپ تمام احباب دے ذہنہ دے اندر یہ بات معلوم ہے کہ یہ تقریب قرآن دی تقریب ہے۔ بڑی دل نو خوشی ملی کہ اتنے زیادہ بچے قرآن نو پڑھنے والے، قرآن نو سمجھنے والے، لیکن آج دے دور دے اندر بھی کئی ایسے گھرانے موجود نے جنہ دے اندر قرآن دی نعمت تے موجود ہے، لیکن سمجھنے والا ذہن موجود نہیں۔ رب کائنات نے اس قرآن دے بارے فرمایا، ذالک الکتاب لا ریب فیہ۔ میری بات تہاڈی بات غلط ہو سکتی ہے، کسی اور انجان آدمی دی بات بھی غلط ہو سکتی ہے، کسی خاص آدمی دی بات بھی غلط ہو سکتی ہے، لیکن رب نے جس قرآن دے بارے فرمایا کہ اس قرآن دے اندر کوئی شک نہیں، کوئی شائبہ نہیں، اس قرآن دا ایک نکتہ میں اس مختصر وقت دے اندر تم دسنا چاہنا۔ رب کائنات نے اپنے قرآن مجید دے اندر فرمایا، وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مُدَّكِرٍ۔ اسیں اس قرآن نو بڑا ہی سمجھنے والا بنایا، بڑا ہی سمجھنے والا بنایا، بڑا ہی آسان کر دیتا۔ او کس واسطے آسان کر دیتا؟ فَهَلْ مِن مُدَّكِرٍ، کہ ہے کوئی سمجھنے والا اس قرآن نو؟ اور دوسرے مقام تے رب کائنات نے فرمایا، اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ رب کائنات نے اعلان فرمایا، اس قرآن نو میں خود نازل کیتا ہے، اس قرآن نو میں اپنے نبی تے نازل کیتا، میں ہی دی حفاظت کرنے والا ہوں۔ لیکن آج دے دور دے اندر اس مسلمانہ نے سمجھ لیا شاید ساڑی ذمہ داری بن گئی، لوگاں نے اس قرآن نو غلاف دے اندر بند کر کے شوق اس دے اندر سجا دیتا۔ اس قرآن دی حفاظتہ اس طریقے دے نال ہو رہی ہیں، سامنے پیا قرآن بند پیا ہے،
کھولن دی توفیق نہیں مل رہی. کیوں نہیں مل رہی؟ اس قرآن دی بڑی حفاظت کیتی جا رہی ہے. بیٹی دے سر دے اتے قرآن بھی رکھیا جا رہا ہے لیکن بیٹی نو قرآن ساری زندگی پڑھن دی توفیق نہیں دیتی. باپ گھر دے اندر موجود ہے, بیٹیاں نو حکم نہیں دیندا کہ قرآن دیا دو آیتاں پڑھ لئی. حضرات ذرا قرآن ذرا غور دے نال سماعت فرمانا. رب کائنات نے اعلان فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مدکر. اسی قرآن نو سمجھنے واسطے بڑا ہی آسان کر دیتا. ساڈا کام سمجھنا ہے او اللہ دا کام ہے اس قرآن دی حفاظت کرنا. رب دا کام ہے اس کلام دی حفاظت کرنا. رب نے کیا میں اس قرآن نو نازل کیتا ہے میں دی حفاظت بھی کر سکنا. اے انسان اگر تیری اوقات ہوندی, اگر تیری یہ منزل ہوندی کہ رب تینو قرآن دی حفاظت دا ذمہ دیندا تے رب کائنات اس چیز تے قادر سی کہ تینو اس قرآن دی حفاظت دا ذمہ بھی دے دیندا. لیکن رب نے صرف تیرے لئے انی آسانی پیدا کر دیتی, انی آسانی پیدا کر دیتی. فرمایا وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مدکر. اے انسان صرف تو اس قرآن نو سمجھ نہیں, صرف تو اس قرآن نو سمجھ نہیں. اسی قرآن نو محفوظ تے کر دیا لیکن سمجھن دی توفیق نہیں ہے. ساری زندگی گزر گئی مسجداں دے اندر نمازاں پڑھ رہے, مسجداں دے اندر قرآن دی تلاوت بھی ہو رہی ہے لیکن اس بندے نو قرآن سمجھنے دی توفیق نہیں ملی. کیوں نہیں ملی؟ ساری زندگی قرآن نو انہیں سمجھیا اس طرح کہ ساری ذمہ داری اس قرآن دی اسی حفاظت کرنی. لیکن رب کائنات دا اعلان ہے کہ جس طرح میرا نبی قرآن پڑھدا رہا او دے صحابہ قرآن پڑھ دے رہے سمجھ دے. حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے بارے آندا ہے کہ حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے 9 سال دے اندر 9 سال دے لمبے عرصے دے اندر صرف ایک سورہ بقرہ یاد کیتی. کیویں یاد کیتی؟ سمجھیا انہاں دا ذہن سی, انہاں دا دماغ سی. اس دور دے اندر سب تو زیادہ بہادر بندے اور سب تو زیادہ ذہین بندے, لیکن سورہ بقرہ سمجھنے لئی انہاں نے 9 سال دا عرصہ لگا دیتا. کیوں؟ وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مدکر. اے 2-3 سال لگا کے اپنی زندگی قرآن دے لئی وقف نہیں کیتی جاندی. رب کائنات نے اس قرآن نو ساڈے واسطے نازل کیتا ہے. سانو چاہیے ساڈی ساری زندگی دے واسطے وقف ہو جائے, ساڈا دین ایمان دا ہو جائے, ساڈی جان دی ہو جائے, ساڈا دل دے لئی لٹ جائے. لیکن آج ساڈے اندر توفیق نہیں لئی. رب کائنات کو دعا ہے کہ رب کائنات سانو اس قرآن نو پڑھ کے سمجھن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. جزاک اللہ خیرہ.